لاما تشریف لینے ایمان دی گال کرنا ذرا توجہ رکھنی ہے. آقم صاحب نے بڑی پیاری ربائی لکھی ہے. فرماندے نے ایمان بڑا انمول ہندائی، ایمان بڑا انمول ہندائی، ایمان نو کھسن نہ دیویں، معصوم ضمیر دا پیرا دیویں، کسے شمر تو کسن نہ دیویں، معصوم ضمیر دا پیرا دیویں، کسے شمر تو کسن نہ دیویں، حاکم دل دی پاک مسیت اندر، کسے نجس نو گسن نہ دیویں، اکو منتی آخری ساواتیں، حسنین نو رسن نہ دیویں، اکو منتی اکو منتی او سجنا، اکو منتی آخری ساواتیں، حسنین نو رسن نہ دیویں. زندہ بات حسنین نو رسن نہ دیویں. بڑے اختصار دینا لاما صاحب تشریف لائے نے. آخری ربائی اور چند شعر. کہ حسن حسین دا پوچھنا ہے، کہ حسن حسین دا پوچھنا ہے، کہ حسن حسین دا پوچھنا ہے، ہر انگ حسین حسین دا، ہر سید اس کائنات اندر، او در اصل امین حسین دا. حاکم کیوں نہ حق نو حق منیے، ساڈے وچ یقین حسین دا، چھڑ کے پاک حسین نو دین دسے، تینوں پتہ نہیں دین حسین دا، چھڑ کے پاک حسین نو دین دسے، چھڑ کے پاک حسین نو دین دسے، او تینوں پتہ نہیں دین حسین دائے، چھڑ کے پاک حسین نو دین دسے، تینوں پتہ نہیں دین حسین دائے. اگر اجازت تو بے کرو بھائی میرے حباب جڑے محبت نال بڑی حضور دی شان دی اندر سماعت کر دینے، اور بھائی پیش کر کے پھر چند سے. او دی چپ نے مولیا دل یارو، حضور دی شان دی اندر، او دی چپ نے مولیا دل یارو، گفتار دیالم کیا ہو سے، اروار جیتنا سونا ہے، وقت پار دیالم کیا ہو سے، او دے پردے ہوشار کھس لیا، دیدار دیالم کیا ہو سی، او دے قدم تو لک دا چن حاکم،
اے رخسار دا عالم کیا ہو سی اس واسطے